سانو اج آنٹی نے ماریا ہے، امی سانو ابو نے دھکے دیتے نے، امی باہر آویں نا ساڈی ایک واری گل تے سننا، امی سانو پوچھدا کوئی نہیں، روندیاں بچے نال لگے ہی سو گئے نے۔ اللہ ذوالجلال دی قسم اج ماں زندہ ہے، ماں نہ پیار کر، مینوں انہاں بچیاں نو ویکھ کے سمجھ لگی ہے ماں چلی جاندی ہے، ماں دی قبر دی مٹی بھی ماں وانگو ہی لگ دی ہے۔ وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا۔ آؤ لوگو اج ماپیاں دی قدر کر لو، اج ماپے زندہ نے تے خدمتاں کر لے، ماپیاں دے آنکھیں لگیا کر، ماپیاں نہ پیار کریا کر، ماپیاں دے پیر دبایا کر، ماپیاں دے سر دی مالش کریا کر۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اور دنیا دا سکھ تے سکون تے ماپیاں دی خدمت دے اندر، دنیا دیاں برکتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر، رب دیاں رحمتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر، اور زندگی دا چین ہے تے ماپیاں دی خدمت دے اندر، اور دنیا دے اتے اگر آرام چاہنا ہے تے ماپیاں دی خدمت دے اندر ہے۔ اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے، سمجھا گیا نے، آندے نے لوڑ تینو بندیا جے سوخ چین دی، کریا کار خدمت والدین دی۔ وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ بلا تاخیر میں تسا احباب دے سامنے خطاب واسطے دعوت دینا، قاری القرآن، محبوب عوام، ترجمان مسلک حقہ اہل حدیث حضرت مولانا قاری حبیب الرحمن مدن پوری صاحب، انہاں آگے گزارش ہے کہ مائک گیان اور آگے اللہ دے رسول دیاں باتاں سنان۔ میری مراد قاری القرآن، محبوب عوام، داعی توحید و سنت حضرت مولانا قاری حبیب الرحمن مدن پوری صاحب۔ وَمَا كُنَّا لِنَهْتَدِيَ لَوْلَا أَنْ هَدَانَا اللَّهُ۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا
يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا عظیم الشان تبلیغی اور اصلاحی پروگرام جو کہ میرے برادر حضرت مولانا مجیب الرحمن حافظہ اللہ تعالی انہاں دی محنت کوشش کاوش انہاں دے ساتھیاں دی جدوجہد اللہ پاک انہاں دا پیار تہاڈا تشریف لے آنا اور ساری حاضری نو اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. میرے ذمے جو میرے ویر نے مضمون لگایا ہے وہ ہے والدین دی عزت و عظمت، والدین دا حق، والدین دا پیار. انشاءاللہ الرحمن مختصر وقت اندر کوشش کرانگا کتاب و سنت دی روشنی اندر اپنے مضمون نو تسا احباب تک پہنچا دیا، اور میرے تو بعد اصل خطاب انشاءاللہ میرے بڑے بھائی شیر اہل حدیث خطیب پاکستان اور اس پورے فیصلہ بادی آن بان شان جد جان نے میری مراد حضرت مولانا محمود الحسن ساکی حافظہ اللہ تعالی انہاں دا عالمانہ فاضلانہ مدبرانہ محققانہ انشاءاللہ علمی اور تحقیقی خطاب ہوئے گا. اور میرے برادر مولانا عمران صاحب نے توحید دے حوالے نال بڑا ہی پیارا کلام پیش کیتا ہے. اللہ پاک انہاں سارے علماء کرام دی اور تساں ساریاں دی میرے سمیت اج دی حاضری اللہ قبول فرما لے. ماں باپ بڑی عظیم نعمت نے رب دی. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا تہاڈا امی تے ابو تہاڈے لئی جنت بھی ہے تے تہاڈے لئی جہنم بھی ہے. اگر تے کام چنگے کرو گے یہی جنت جان دا سبب بنن گے، انہاں دی خدمت کرو گے انہاں دی وجہ تو جنت ملے گی. اور اگر انہاں دے الٹ چل گئے بجائے جنت دے جہنم وٹتے پئی ہے. اور مکی مدنی سرکار نے فرمایا ماں دے قدماں دے تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے، مین گیٹ ہے. اور آمینہ دے لال نے فرمایا اگر باپ راضی ہے تو رب راضی ہے، اگر باپ ناراض ہے تو رب ناراض ہے. احادیث نے مختصر ترجمہ کرتا جا رہے ہیں
اور ایک جگہ تے بڑی مکی مدنی سرکار فرماندے نے فرمایا تیرے امی تے ابو دوویں جیندے نے یا دوواں چوں ایک اگر تو فرما بردار ہے تے جنت دا دروازہ کھلا ہے ایک زندہ ہے تے ایک دو نے تے دو اگر تو نافرمان ہے تے اسے انداز نہ ایک اور دو دی ریشو ہے تے صحابہ عرض کردے نے سونیا ان ظالماہو اگر امی تے ابو ظلم کرن تے آقا پاک نے یہ نہیں فرمایا چلو پھر تھوڑا بہتا دا دبا تسی بھی لا لیا کرو کوئی تھوڑی جی کسر کر لیا کرو کوئی پنچایت ساتھ لیا کرو انہوں بٹھا لیا کرو کوئی 4 بندے اچھ نہیں فرمایا ان ظالماہو آمینہ دے لال نے 3 وری فرمایا اگرچہ وہ ظلم کرن اونا دا معاملہ اونا دے رب نے تو اگو جواب دینا بولو دے صحیح میری گل دا جواب دین دے آؤ اے پابندی کوئی نہیں اور آمینہ دے لال پاک علیہ السلام نے بڑیاں بشارتاں دتیاں نے پر جے کوئی ماپیاں دی خدمت نہیں کردا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا بیٹھیا راگی ما انف رجلن او بندہ تباہ ہو جائے او دی ناک خاک آلود ہو جائے او بندہ برباد ہو جائے او دا ستیہ ناز ہو جائے او دا ککھ نہ رہے راگی ما انف رجلن سادہ ترجمہ ہے علماء دی موجودگی اندر او بندہ نک نہ لکیراں کردہ پھرے اور شیخ موجود نے جیڑا بندہ جنی بھی عزت آدھا ہے نا جے اوکھا سوکھا ویلا آ جائے 4 مار بھی لیندہ ہے 4 کھا بھی لیندہ ہے وہ کوئی لات بات توڑ بھی لیندہ ہے توڑا بھی لیندہ ہے تے جے کتے پرے پنچایت گل آ جائے نا انہوں کہے بھی نک نہ لکیراں کڈ وہ آندہ تون لوا دیاں گا اے کام میں نہیں ہو کرنا اے اتنی ضلالت والی بات ہے تے آمینہ دے لال نے فرمایا وہ بندہ نک نہ لکیراں کڈدا پھرے ضلالت دی اخیر ہو جائے سونیا کیڑا بے نصیب ہے تسی تے کدی پتھر مارن والے نو بد دعا نہیں دیتی سونیا تسی تے کدی گالیاں دین والے نو بد دعا نہیں دیتی سونیا تسی تے جناب کدی ظلم کرن والے نو بد دعا نہیں دیتی آمینہ دے لال نے فرمایا من ادرکا ابواہ الکبر جنہیں بڑھاپے ماں باپ دا بڑھاپا اپنی جوانی جو پا لیا تے انہاں دوہاں دی انی خدمت نہیں کیتی کہ او دی وجہ تو اللہ نے جنت نام لا دیتی میری گال سمجھنے دی کوشش کرنا علماء دی موجود کے اندر ذمہ داری نہ بات ہے تجدہ پڑھ دے وہ الگ ہے فجر زور اثر مغرب عشاء پڑھ دے وہ الگ ہے قرآن پڑھ دے وہ الگ ہے زکاتہ دین دے الگ ہے وہ حج کر دے الگ ہے صدقہ خیرات کر دے الگ ہے وہ مساجد مدارس دا انتظام کر دے الگ ہے ساری نیکیاں ایک سائڈ دے شرطے ہوئے بد دعا انہوں نہیں لگے گی جیڑا اینی خدمت کر دے کہ خدمت دے بدلے چ رب جنت دے وے باقی نیکیاں سائڈ دے نے خدمت دے بدلے اندر اور رب العالمین نے انہوں کنا اہم رکھے ہے آؤ میں قرآن پاک دا ایک مقام پڑھا اللہ ذوالجلال نے نہ بلکہ میں 2-4 مقام پڑھا جتے رب العالمین نے اپنی توحید نہ ماپیاں دی خدمت نو جوڑے ہے فرمایا عبادت کلے رب دی اور خدمت زمین تے سب تو پہلے ماپیاں آؤ ذرا قرآن پاک دیا چند ایتا سنے ہاں جے اور بڑے پنڈیو اے ذرا قرآن پاک نو دل دماغ دیا تختیاں تے منعقد کر کے لے جانا سپارہ نکل ہے پہلا اور سورت دا نام سورہ البقرہ ہے رب العالمین دا قرآن انداز بڑا پیارا ہے پہلو اپنی توحید دی گل رب نے کیتی ہے پھر ماپیاں دی عزت دی گل کیتی ہے ماپیاں نے حسن سلوک دی گل کیتی ہے اللہ فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ معرضون. اللہ فرمان دینے اسی بنی اسرائیل دے کولوں پکا وعدہ لے ہے، لوئے بند سکے بند لوئے توڑ وعدہ لے ہے. اللہ ذوالجلال دی عبادت کرنی ہے، رب نہ کسے دوجے نو شریک نہیں جے بنانا، ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے، ماپیاں دیا خدمتاں کرنیاں نے، ماپیاں دیا تابعداریاں کرنیاں نے، ماپیاں دے آکے لگنا ہے، ماپیاں دے اگے جناب نرمی نہ رہنا، ماپیاں دے اگے اچھی سا نہیں لینا. اللہ اللہ ماپیاں نہ سونی زندگی گزارنی ہے. ایک قرآن دا ایک مقام ہے، اگلا مقام سپارہ نکل آیا 5واں، اور سورت دا نام سورہ النساء ہے. اللہ فرمان دے نے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا. فرمایا عبادت کلے رب دی کرنی ہے، اور ماپیاں دا چنگا سلوک کرنا ہے، ماپیاں دیا خدمتاں کرنیاں نے، ماپیاں دیا تابعداریاں کرنیاں نے، ماپیاں دیا اطاعت گزاری کرنی ہے. لو قرآن دا ایک اور مقام سن لو، رب العالمین دا قرآن نکل آیا سپارہ 8واں، اور سورت دا نام سورہ الانعام ہے. اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے انداز نہ دس رہے ہیں. اللہ فرمان دے نے قُلْ تَعَالَوْا کہہ دیو رب العالمین دا قرآن سن دے جانا پرواہ دیو، قرآن دیو سینے ٹھال لو. اللہ ذوالجلال دا قرآن انداز بڑا پیارا ہے. اللہ فرمان دے نے قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاهُمْ وَلَا تَقْرَبُوا الْفَوَاحِشَ مَا ظَهَرَ مِنْهَا وَمَا بَطَنَ وَلَا تَقْتُلُوا النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. اللہ اللہ یہ بھی رب العالمین نے بڑے پیارے انداز نے سب تو پہلے اپنی یکتائی تنہائی اور شرک دی نفرت دی بات کی تھی ہے. ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے، انہاں دیا نافرمانیاں نہیں کرنی ہے، انہاں دے اگے اچھا سا نہیں لینا، انہاں دیا خدمتاں کرنیاں نے، انہاں دیا تابعداریاں کرنیاں نے. اللہ اللہ آؤ قرآن دے ایک اور مقام سن لو. یہ سپارہ نکل
فرمایا 15واں تے سورہ بنی اسرائیل ہے. اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. فرمایا تیرے رب دا فیصلہ اے ہوئے, تیرے رب دا اے آخری فیصلہ ہے. اللہ ذوالجلال فرماندے نے ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے, ماپیاں دیاں تابع اداریاں کرنیاں نے, ماپیاں دیاں فرما برداریاں کرنیاں نے, ماپیاں دے آنکھیں لگنا ہے, انہاں نہ حسن سلوک کرنا ہے. اللہ تیرے رب دا فیصلہ اے ہوئے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. کلے رب دی بندگی کرنی ہے, کلے رب دی پوجا کرنی ہے, کلے رب نو سجدہ کرنا ہی, کلے رب دیاں جناب عبادتاں کرنیاں نہیں, کلے رب دیاں نظراں نیازاں دینیاں نہیں, کلے رب کولو دعاواں کرنیاں نہیں, کلا رب حاجت روائی, کلا رب مشکل کشائی, کلا رب بگڑی بنانے والا ہے. اللہ آؤ میں توحید دے حوالے نے جھلک دے کے اور ماپیاں دی خدمت دی بات کرا. رب العالمین جی میں اپنی توحید دے بارے غیرت مند دے, اللہ ذوالجلال دا دین ماپیاں دی خدمت بارے بھی غیرت مند اور غیرت مندالی سبق ہے. اللہ جے گل توحیدی آئی ہے نا, اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. عبادت صرف اللہ دی کرنی ہے, بندگی رب دی کرنی ہے جن نے تینو پیدا کیتا ہے, تیرے تو پہلیاں نو پیدا کیتا ہے. رب العالمین دے پیدا کرن دا انداز کی ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. فرمایا رب العالمین نے تینو پانی دے نطفے تو مولانا احمد بیان کر رہے سن, او دا اے ہی قرآن پاک دیا ایتان دا ترجمہ کر رہے سن. اللہ نے پانی دے نطفے تو خون دا لوتھڑا اے دے تو بوٹی پھر اے ہڈیاں بنائیاں پھر چمڑا چڑھایا ہے نا, پھر اللہ ذوالجلال نے سونیاں شکلاں والے انسان بنا دیتے. اور اللہ پاک دی قسم رب دا انداز کنا سونا ہے. اور میرا نہیں خیال کوئی 10 بائی 10 دا بھی کسی دا منہ ہوئے گا, 6 بائی 8 دے منہ ہی نے تقریباً انچاں دے حساب نہ لا لو, 8 کو انچ ہیں ہوئے 6 کو انچ ہیں ہوئے, جیسا کوئی انچ وڈا ہوندہ لوگی ویسے وڈا منہ سمجھ دے اینے کو نارمل منہ نے. اور چیزاں کنیاں لگیاں نے, ایک ناک لگا ہے, 2 ہونٹ تے 2 یہ تو بعد کسی شہر لگی کہ لگیاں بھی ہر بندے دے برابر ہی رب نے لائیاں نے تقریباً, کسی بندے دی گاہ شاید نہیں آکر اتھے لگی ہوئے کوئی ادھر لگ, لیکن انداز اتنا سونا ہے رب دے بنان دا. 3-4 چیزاں دی سیٹنگ ہے تے ہر بندے دا سٹائل وکر ہے, 3-4 چیزاں دی سیٹنگ ہے تے سٹائل ہر بندے دا. وہ بول دے نہیں جے وکھو وک شکلاں دنیا
رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولوں منگ دی او کلا ہی رکھا اس سارے جگ دا اے سارا ہی کمال میرے سونے رب دا اپنی قدرت نال انہیں نقشے کٹے نے اکو ٹینی اتے پھل اے مٹھے کھٹے نے حالا سارے بوٹے آنو پانی ایک لگ دا یہ سارا ہی کمال میرے سونے رب دا اور اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے تو آنو دولت ملی قرآن تے حدیث جے اے نہیں جے سودا کسے بھی دکانوں لبدا اے سارا ہی کمال میرے سونے رب دا اے وے توحید رب العالمین دی اور آؤ ماں پیانا چنگا سلوک کرنا ہے اللہ ذوالجلال فرمان دے میں وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ماں پیانا چنگا سلوک کرے اگر اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا یہ دو میں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جان انہاں نو اوف نہیں آکھنا انہاں دے اگے چڑکنا بھی نہیں انہاں نو اچھی آواز نہ گل بھی نہیں کرنی انہاں نہ سخت لہجے اندر گفتگو بھی نہیں کرنی انہاں نہ جدوں گل کرنی ہے بڑے پیار نہ کرنی ہے بڑے احترام نہ کرنی ہے بڑی عزت دے نال کرنی ہے کہ اللہ اللہ وَافِزْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغیرا انہاں دے اگے اپنے نرمی دے بازو پھیلا دینے نے انہاں دے اگے اپنا آپ وسا دینا ہے اور انہاں لی دعا کریا کر اگر زندہ نے رب کو لو دعاواں کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ میرے امی تے ابو دا بڑھاپے اندر اونجی خیال کری جی میں انہاں نے بچپن دے اندر منو پالے آئے اللہ انہاں دی بیماری نو صحت اندر بدل دے اللہ انہاں نے میرے نہ بڑے چاہ کیتے نے میرے نہ بڑیاں لاڈیاں کر دے رہے اللہ انہاں نے منو پالے اپو سے آج جوان کیتا ہے عرصہ والے انہاں نو صحتاں عطا کر دے رب ارحمہما کما ربیانی صغیرا عرصہ والے یہ دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دئی عرصہ والے انہاں دیاں قبراں تے رحمتاں دا نزول فرما دئی رب ارحمہما کما ربیانی صغیرا عرصہ والے قیامت دا دن ہوئے اپنے نبی دی شفاعت عطا کر دئی رب ارحمہما کما ربیانی صغیرا سادہ ترجمہ اے اللہ قیامت نو انہاں دا انج خیال رکھی جی میں بچپن دے اندر منو پال دے رہے نے اللہ تو انہاں تے صفقتاں کر دئی مالکا تو انہاں تے محبتاں دا پیرا پا دئی انہاں نہ لاڑ کریا کر اللہ اللہ آؤ قرآن دے کور مقام سناواں منڈے پنڈ والے ہو ایتھے بھی رب العالمین نے اپنی تے ماپیاں دی گل کر دیتی ہے اللہ فرمان دے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي
ان اذکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ فرمایا تیرے رب دا فیصلہ اے ہوئے ماپیاں نہ چنگا سلوک کریا کر، ماپیاں نہ نیکی کریا کر، ماپیاں نال پیار کریا کر، تے ویکھ اپنی نمانی ماں نو جنہیں تکلیفاں تینوں اپنے پیٹ اندر اٹھا کے رکھے آئے، اللہ اللہ اپنی ہڈیاں نچوڑ کے تینوں اپنے سینے دا دودھ پلاندی رہی ہے، اللہ اللہ کعبے دے رب دی قسم میں تے انجن دے منظر ویکھے نے، رب نے نہ مہینیاں دیاں گلاں کیوں کیتیاں، میں تے انجن دے منظر ویکھے نے، جدو جناب بچہ پیٹ اندر ہے اور ڈاکٹر دے کول آنا جانا شروع ہے، ڈاکٹر نے جناب خطرے دی گھنٹی بجا دیتی ہے، آندا یا بچہ بچے گا یا ماں بچے گی، ایک جی بچنا ہے خطرہ ہی خطرہ ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، او ماں جنہیں آن والا جی ویکھیا بھی کوئی نہیں، اے بیٹا ہوئے گا، اے بیٹی ہوئے گی، اے چٹا ہوئے گا یا کالا ہوئے گا، فرما بردار ہوئے گا یا نافرمان ہوئے گا، اچھا ہوئے گا یا گٹھا ہوئے گا، اینو پتہ ہی نہیں، اے دے باوجود راتاں دی تاریکی اندر امی اٹھی ہے، وضو کر دیئے، مسلح تے آ جان دیئے، آن دی عرصہ والے ربا میں تے زندگی دیاں بڑیاں بہاراں ویکھ لیاں نے، عرصہ والیا میں تے جوانیاں کڈ لیاں نے، عرصہ والیا میرے آن والے پتر نو تتیوار نہیں لگنی چاہیے دی، اللہ آن والے نو تکلیف نہیں ہونی چاہیے دی، عرشہ والیا آن والے نو جوانیاں دے چھڑی، آن والے نو دنیا تے عزتانا مالا مال کر دیں، اللہ اللہ اپنی جان دی پرواہ کوئی نہیں، اپنی آن والی اولاد لئی دعاواں نے، وقت گزردا جاندا ہے، رب العالمین نے جدا موقع لے آندے، بچہ بھی رب نے بچا لے، ماں بھی بچا لئی، کہن لگے ڈاکٹر جی 3 مہینے پلنگ تو پیر نہیں اتارنا، اور رات دیاں تاریکیاں نے، اے جناب بچہ رو پیندا ہے، بچہ ڈر جاندا ہے، بچہ ضد کردا ہے، بچہ آرام نہیں کرن دیندا، او ماں جنہیں آپ بھی پلنگ تو قدم نہیں اتارنا، ہن جناب بچے نو کدی سجے پاسے کدی کھبے پاسے کدی اپنے سینے تے لٹا کے پیار کر دیے، جدو چپ نہیں نہ کردا بچے نو سینے دے نال لایا ہے، آسرا تے ٹیک لا کے کھڑی ہو گئی ہے، نالے دیواراں دے سہارے لے کے ویڑے توری پھر دیئے، نالے پتر تے تیلی دعاواں کر دی پھر دیئے۔ وہ یاد دس اس امی نو اس ابو نو کیڑے منہ نہ ستانا ہے، کیڑے منہ نہ جناب نو روانا ہے، کیڑے منہ نہ انہاں دیاں بدتمیزیاں کرنا ہے، اللہ اللہ یہ تے امی دا کردار ہے نا، میں تے انجن دے بابے بھی ویکھے نے، پیران دے اندر پوری جتی کوئی نہیں، پیران دے اندر جتی بھی ہے تے سراخ نے، لیکن اے بابا مزدوریاں کردہ پھر دے، اے بابا محنتاں کردہ پھر دے، اللہ دی قسم لوکاں دیاں اٹھا چکدا پھر دے، لوکاں دے گھراں دے اندر جا کے ریتا ٹوندا پھر دے، ریڑیاں لاندا پھر دے، وہ سخت تے سست گلاں سندا پھر دے، بابے او یہ تے عمر آرام کرن دیئے، تسی کے کھاندے پھر دے ہو، بابا آندہ کی کراں، پتر چھڑ گئے نے، پتر چھڑ گئے نے، تے تیاں ویہون آلیاں نے، میں اینا دی خاطر جنہ کر سکنا وا کردہ پھرنا وا، اللہ ذوالجلال دی قسمے اسی تسی تے اس نبی دا کلمہ پڑھے آئے، میں تو تے اس نبی دا کلمہ پڑھے آئے، اج مسجد نبوی دے اندر آمینہ دے لال کھجور دیکھ تنے نہ ٹیک لا کے سکے تنے نہ آقا خطبہ ارشاد فرمایا کر دے، وہ بھی ویلا آیا جدو جناب میرے پاک پیغمبر لئی
منبر تیار ہو جاندا ہے. آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام تنا چھڈ دیندے نے, منبر تے آ گئے نے, منبر تے کھڑے ہوئے نا تے مسجد دے اندر کسے چھوٹے جے بچے دی طرح جویں کوئی روندا پیا تے بلبلاندا پیا. اللہ اللہ توجہ کیتی ہے نا, کھجور دا سکا تنا روندا پیا. آمینہ دے لال نے خطبہ چھڑ دیتا ہے. آقا منبر تو اتر آئے نے, آقا نے آگے نو سینے نہ لا لیا, جدوں تک انو چوپ نہیں کروا لیا آقا نے خطبہ ہی شروع نہیں کیتا. او یار تیری وجہ تو تیرا بڑھا باپ روندا ہے, تیری وجہ تو تیری بڑھی ماں روندی ہے, تیری وجہ تو تیرے اے جناب ماپیاں نو تکلیفاں. تو پھر آکے حضرت جی میں بڑیاں تہجداں پڑھنا وا, بڑے روزے رکھنا وا, بڑا جناب نیک آتے این جاتے ہوں. اللہ دی قسم کوئی نیکی کسے کام نہیں اگر تیرے ماپے تیرے تو راضی. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم, اوہ اللہ دی قسم تینوں اجے قدر نہیں, انہاں کولو جا کے پوچھ جنہ دے ماپے دنیا تو چلے گئے, جنہ دی امی چلی گئی ہے, جنہ دے ابو چلے گئے نے. بڑے خوش نصیب نے ایتھوں جاندے ہو تے جا کے امی ابے دی زیارت کر لیندے. انہاں نمانیاں نو پوچھو جنہاں نو عید تے بھی امی ابو نو ملن قبرستان جانا پیندا. ایک قبرستان ایک دفعہ جنازہ پڑھایا تے بڑھا بابا بزرگو قبر تے نا ایک تے کھلوتا تے رو ہی جائے. میں سمجھا کوئی پتر دی قبر ہے, کسی بھرا دی قبر ہے. میں قریب تر گیا, میں کہا بابا جی کیدی قبر تے روندے پئے ہو؟ آندا پتر کی دساں اے میرے ابو دی قبر ہے. بابا آپ 70 پلس, اے میرے ابو دی قبر ہے. میں کہا بابے ہو ساڈے ذہن وچ تے اے انج ہی لگدا ہے نا بابیاں نو کیڑا ابا یاد آوندا ہے, اسی تے اپنے ابے تک نا, سانو اگوں احساس ہی نہیں. میں کہا ایڈے بڈھے ہو کے بھی ابا یاد آوندا ہے. اللہ اللہ جیڑی گل انہیں کیتی ہے نا, کہن لگا پتر یاد ہی ہونا آوندا ہے, یاد ہی ہونا آوندا ہے. آندہ جوانیاں دے اندر جے کسے پاسے او دھکا پینا تے جا ابو دے کلیجے لگنا, جا ابو دی ہیکے جو واجنا. ابو انج ہو گیا ہی, ابو او کوئی گل نہیں پتر میں بیٹھا. آندہ ہن جدو اولاداں ستاندیاں نے, ہن جدو برادری ستاندی ہے, جدو دھیاں پت دکھ دیندے نے, جدو بھرا ستاندے نے, چار چفیرے وینا وا اج ابو ہندا تے ٹینشن ہی کوئی نہیں سی. اج ابو یاد آوندے نے, اج ابو دیاں یاداں بڑیاں شدید آوندیاں نے. اللہ اللہ مینوں آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام دا او ویلا یاد آ رہا ہے جدو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک قافلے نہ تجارت لی جا رہے نے. اللہ اللہ مکے دے چوک اندر قافلہ جمع ہے, پورے مکے دے لوگ اپنے ویرانوں توڑن لی آئے نے, اپنے جناب پترانوں توڑن لی آئے نے, اپنے ابو دے امینوں جناب توڑن لی آئے نے. قافلہ تیار ہے. آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام نے قافلے دے اندر تیاریاں کی دیاں. تجارتی سفر ہے میرے پیغمبر دا. آمینہ دے لال نے اٹھ دیا بہاراں پھڑیاں نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام چار چفیرے ویندیاں ویندیاں آمینہ دے لال دی نظر ایک منو جوان تے گئی ہے. اپنی امی دے کلیجے لگے ہے, اپنی امی دے نال لگے ہے. ماں او دے لئی دعاواں کر رہی ہے, ماں او دا متھا چوم رہی ہے, ماں او دے نال پیار کر رہی ہے, ماں او نو جناب طریقے تے
खान पीन का जनाब ओदियां तलकीना कर रही है। मेरे आमिना दे लाल ने वेख्या न जग्गा दे पीर अलैहिस्सलातु वस्सलाम नू अपनी अम्मी जी याद आ गई। काश अज मेरी भी अम्मी हुंदी, मैनू भी इंजी प्यार करदी न, मैनू भी इंजी तोरन लई आउंदी, मेरा भी मुंह मत्था चुमदी अज मेरे लिए दुआवां करदी। आका पाक अलैहिस्सलाम दियां टीकरां निकल गईयां। जग्गा दे पीर रो पैने, रो के जग्गा दे पीर ने मुंह दूजे पासे कर लिया। उधर वेख्या ते एक नौजवान अपने अब्बू दे कोल खलोता है। बाप ओनू तजारत दे तरीके दसदा है, बाप ओनू हिफाजत दे तरीके दसदा है, बाप ओनू चंगे माड़े दी समझ ते अकल दसदा है, बाप ओनू चंगियां नसीहतां पिया करदा है। आमिना दे लाल पाक अलैहिस्सलाम नू अपने अब्बू जी याद आ गए। जग्गा दे पीर ने रो के मुंह थल्ले कर लिया है। पिछे फुफो ते चाचा मंजर वेख रहे ने। आमिना दे लाल नू आके कलेजे न ला लिया। ऐ भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सानू पता है अज तू क्यों इन्ना परेशान है, तेनू अम्मी ते अब्बू याद आ रहे ने। अज परेशान ना हो, अम्मी अब्बू दुनिया तो चले गए ने, असी तेनू अम्मी ते अब्बू बन के तोरन ले आए आ। आमिना दे लाल दी ढीकर निकल गई। आका नाले रोई जांदे ने, नाले आंदे ने ऐ मेरी फुफो जी, ए मेरे चचा जी, तुसी मेरे अम्मी ते अब्बू जे गल बजाए, पर जदों अज अम्मी ते अब्बू नजर नहीं आउंदे, मैं मुहम्मद दी अखां अगे अंधेरा नजर आउंदा है। आका पाक एवें ते नहीं फरमाया कर दे। वो किसे यतीम दे सामने अपने बच्चे ना प्यार ना करया कर, किसे यतीम नू झिड़किया ना कर, किसे यतीम नू दुदकारिया ना कर, किसे यतीम नू मारिया ना कर। अल्लाह अल्लाह, मैनू वो भी वेला याद आ गया। एक मंजर मैनू याद आया, मैं स्कूल दे अंदर बैठा, एक जनाब बुढ़िया अम्मा आई है, आके कहन लगी सर जी मेरे बच्चे दियां किताबां गुम हो गई ने, इनू किताबां लब के दियो। मैं क्या मां किन्ने तरह का रफड़ पिया, किताबां पता नहीं पाल लईयां ने, किते सुट दित्तियां ने, घर छड़ दित्तियां ने, ते असीं कोई ठेकेदारी लई है भी पूरे स्कूल जो किताबां ही लभदे फिरीए। हुण किताबां नवीआं लै दियो। बार बार कित्थों लब लब के दईए, नहीं लभण। अम्मा दियां अखां डुल पईयां, अम्मा नाले रो पई, नाले अपने पुत्र नू गालां कड्ढन लग पई। मैं क्या अम्मा ये की है, की बने ही? कहन लगी कुछ नहीं। दो तीन दफा पूछया, मां नाले रो पई ते नाले आंदी है ओ पुत्रा तेनू की दसा, इन्हां बच्चियां दी अम्मी फौत हो गई है, इन्हां दे अब्बू ने नवी शादी कर लई है, और ओ कर्मा वाली इन्हां बच्चियां नू अपने घर नहीं हो जान देंदी, इन्हां नू धक्के मार के कर देंदी है। इन्हां दा अब्बू इन्हां नू मिलन नहीं आउंदा। मैं लोकां दे घरां विच काम कर करके इन्हां बच्चियां दे पेट पालनी आ, इन्हां बच्चियां दियां मैं हिफाजतां करनी आ, इन्हां बच्चियां दियां खिदमतां करनी आ। और ऐ पुत्तर तेनू की दसा, ऐ पिछे जे 14 अगस्त गुजरी उदों की गल दसदी पई सी, आंदी है 14 अगस्त गुजरी है ना। मैं कहा जी अम्मा जी, कहन लगी रब ने ओनू उधरों भी धीआं पुत्तर अता कर दिते ने, उन्होंने 14 अगस्त के कपड़े लैके दिते। ये भी बच्चे जांदे कपड़े वेखे, ओदा जा बुआ खटखटाया, अब्बू घर कोई नहीं। ओ जनाब मां ने वेख्या, कहन लगे अम्मा असी भी सोने कपड़े इंज दे लैने ने। उस मां ने ठुड्डे मारे ने, उस मां ने धक्के मारे ने, उस मां ने मुंह ते थप्पड़ मारे ने, इन्हां नू गालियां दित्तियां ने ते घरों कढ के कुंडी ला लई है। रोंदे रोंदे घर आ गए ने, आके कहन लगे दादी अम्मा सानू साडी अम्मा को लैके चल, असी मामा को जाना है। सानू अब्बू भी नहीं पुछदा, सानू मामा भी नहीं पुछदी। वो ते जनाब उन्हां वीरां नू कपड़े लैके देंदे ने। अम्मा सानू साडी मां को लैके चलना, नाले रोई जांदे ने, नाले जिद करी जांदे ने। कहन लगी मैं दोवां नू उंगली ला लिया है, बेबस लैके कब्रस्तान चली गईयां। कबर दी ढेरी ते जाके इन्हां नू खड़ियां कर दिता। मैं क्या पुत्र ऐ तुहाडी अम्मा दी कबर है, इहदे नीचे अम्मी वे,
دوویں بچے قبر دے نال لمے پہ گئے دوویں بچے قبر دے نال لمے پہ گئے نے اینج ایک ایک بازو تے ایک ایک لات قبر دے اتوں دی کر لئیے نالے قبر نہ لگ کے روئی جاندے نے نالے آندے نہیں امی سانو اج آنٹی نے مارے آئے امی سانو ابو نے تکے دیتے نے امی باہر آویں نا ساڈی ایک واری گل تے سننا امی سانو پوچھدا کوئی نہیں روندیاں بچے نال لگے ہی سو گئے نے اللہ ذوالجلال دی قسمیں اج ماں زندہ ہے ماں نہ پیار کر مینوں انہاں بچیاں نوں ویکھ کے سمجھ لگی ہے ماں چلی جاندی ہے ماں دی قبر دی مٹی بھی ماں وانگو ہی لگ دی ہے نالے روئی جاندے نے نالے روندیاں سو گئے کہن لگی جدو میں دوواں نو چکے آئے نا تے دوویں بچے بخار دے نال تپ دے پے نے میں لے کے گھر آ گئیاں تے اینا دے واسطے میرے کل پیسے ایڈے کوئی نہیں کتاباں لین نو پیسے کوئی نہیں اللہ ذوالجلال دی قسمیں پھر جیڑا اگلا معاملہ ہوتے وکھر ہے میں دسنا ہے جانا وا اللہ ذوالجلال دی قسمیں جی آج جیندے نے تے قدر کر لے امی جیندی ہے تے قدر کر لے ابو جیندہ ہے تے قدر کر لے جدو دنیا تو چلے جاندے نے پھر کوئی اپنے بچے نہ پیار کر دے تے اپنا ابو یاد آوندا ہے اپنی امی یاد آندی ہے اور اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے آندے چڑکی ناہی یتیم کسے نو مر گئی جے دی مائی اللہ باجو یتیمہ کار آس امید نکائی ماں والے گودی لیٹن ملیا خوشی خزانہ یتیمہ کارن اللہ باجو یہ سارا ہی ملک بیگانہ ماما والے ماما دے ول وہ سو فریاد سناون رو کر رویاں ماما والے آپ ہی چپ کر جاؤں انے کانے کو جے کملے سینے لاوے مائی ماما باجو ایسی صورت کسے نال نسینے لائی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كريما واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا آؤ لوگو آج ماپیاں دی قدر کر لو آج ماپے زندہ نے تے خدمتاں کر لے ماپیاں دی آنکھیں لگیا کر ماپیاں نہ پیار کریا کر ماپیاں دے پیر دبایا کر ماپیاں دے سر دی مالش کریا کر اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اور دنیا دا سکھ تے سکون تے ماپیاں دی خدمت دے اندر دنیا دیاں برکتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر رب دیاں رحمتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر اور زندگی دا چین ہے تے ماپیاں دی خدمت دے اندر اور دنیا دے اتے اگر آرام چاہنا ہے تے ماپیاں دی خدمت دے اندر ہے اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے سمجھا گیا نے آندے نے لوڑ تینو بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی
ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਘਰ ਵਾਲਿदैन ਦੇ ਆਰਾਮ ਦਾ ਖਿਆਲ ਜਿੰਨਾ ਤੈਨੂੰ ਪਾਲਿਆ ਮੁਸ਼ੱਕਤਾਂ ਦੇ ਨਾਲ ਦਿੱਤਾ ਏ ਪਿਆਰ ਨਾਲ ਕੀਤੀ ਏ ਸੰਭਾਲ ਜਾ ਜਿੰਨਾ ਦਸੀ ਤੈਨੂੰ ਰਹਿਣ ਸਹਿਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਉਹ ਤੇਰੇ ਲਈ ਮਾਂ ਤਕਲੀਫਾਂ ਸਹਿੰਦੀ ਰਹੀ ਸਾਰੀ ਰਾਤ ਜਾਗ ਕੇ ਵਲਾਵੇਂ ਲੈਂਦੀ ਰਹੀ ਤੈਨੂੰ ਪਾਵੇ ਸੁੱਕੇ ਆਪ ਗਿੱਲੇ ਪੈਂਦੀ ਰਹੀ ਘੜੀ ਉਹਨੂੰ ਮਿਲੇ ਨਾ ਆਰਾਮ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਉਹ ਸੋਚ ਜਦੋਂ ਹੱਥ ਨਾ ਹਿਲਾਣ ਜੋਗਾ ਸੈਂ ਮੂੰਹ ਵਿੱਚ ਕੁਝ ਵੀ ਨਾ ਪਾਣ ਜੋਗਾ ਸੈਂ ਮੰਗਣ ਦਾ ਵੱਲ ਤੇ ਨਾ ਖਾਣ ਜੋਗਾ ਸੈਂ ਲੋੜ ਤੈਨੂੰ ਅੱਬੂ ਦੇ ਸਹਾਰੇ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਪਹਿਲੇ ਕੁਝ ਹੋਰ ਹੁਣ ਹੋਰ ਹੋ ਗਏ ਹੋ ਉੱਠ ਕੇ ਤੂੰ ਅੱਜ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋਗੇ ਹੋ ਹੁਣ ਭੱਜੇ ਨਸੇ ਖੇਡਾ ਖੇਡੇ ਵੱਡਾ ਹੋ ਗਏ ਹੋ ਲੋੜ ਤੈਨੂੰ ਮੁੱਕ ਗਈ ਸਹਾਰੇ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾਇਆ ਕਰ ਤੂੰ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਖੀਆਂ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਤੂੰ ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾਇਆ ਕਰ ਤੂੰ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਖੀਆਂ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਤੂੰ ਜੀ ਜੀ ਕਰਕੇ ਬੁਲਾਇਆ ਕਰ ਤੂੰ ਆਦਤ ਬਣਾ ਲੈ ਅਦਬ ਨਾਲ ਰਹਿਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਸੁਣ ਲੋਕੋ ਦਿੰਦਾ ਏ ਆਵਾਜ਼ ਰੱਬ ਜੇ ਕਿੰਨਾ ਸਖਤ ਰੱਖਿਆ ਅੰਦਾਜ਼ ਰੱਬ ਜੇ ਸੁਣ ਲੋਕੋ ਦਿੰਦਾ ਏ ਆਵਾਜ਼ ਰੱਬ ਜੇ ਕਿੰਨਾ ਸਖਤ ਰੱਖਿਆ ਅੰਦਾਜ਼ ਰੱਬ ਜੇ ਮਾਪੇ ਨਹੀਂ ਰਾਜ਼ੀ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਰੱਬ ਜੇ ਤੜਪ ਰੱਖ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਵਾਲਿदैन ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰੁੱਸੇ ਰਹਿਣਗੇ ਸੁਖ ਚੈਨ ਉਹਨਾਂ ਕੋਲ ਖੁੱਸੇ ਰਹਿਣਗੇ ਵਿੱਚ ਉਹ ਜਹੰਨਮਾਂ ਦੇ ਜੁੱਸੇ ਰਹਿਣਗੇ ਮਿਲੇਗੀ ਸਜ਼ਾ ਇਹ ਨਾਰਾਜ਼ ਰਹਿਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਮਾਪੇ ਜੇ ਨਾਰਾਜ਼ ਤੇ ਮਨਾ ਲੈ ਦੋਸਤਾ ਜੱਫੀਆਂ ਪਿਆਰ ਦੀਆਂ ਪਾਲ ਦੋਸਤਾ ਮਾਪੇ ਜੇ ਨਾਰਾਜ਼ ਤੇ ਮਨਾ ਲੈ ਦੋਸਤਾ ਜੱਫੀਆਂ ਪਿਆਰ ਦੀਆਂ ਪਾਲ ਦੋਸਤਾ ਉਹ ਜੰਨਤਾਂ ਚ ਕੋਠੀਆਂ ਬਣਾ ਲੈ ਦੋਸਤਾ ਥਾਈ ਉਹ ਦੋਸਤਾ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣ ਦੀ ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ ਵਕਦਾ ਰੱਬੁਕਾ ਅੱਲਾ ਤਾਬਦੂ ਇਲਾ ਇਯਾ व बिल वालिदैन इहसाना इम्मा यबलुगन इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़ वला तनहरहुमा वकुल लहुमा कौलन करीमा वाग़फ़िज़ लहुमा जनाह ज़ुल्ल मिनर रहमा वक़ुल रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह जुल जलाल को दुआए है रब्बुल आलमीन जिन्हां दे मापे जिंदा ने अल्लाह खिदमत दी तौफीक अता फरमाए, जिन्हां दे अम्मी या अब्बू
تر گئے نے اللہ انہاں امی ابو دی قبر جنت دا باغ بنائے میرے پیارے بھائی مولانا مجیب الرحمان اللہ انہاں دے ابو دی قبر بھی جنت دا باغ بنائے دیگر جنہاں ساتھیاں دے ابو یا امی چلے گئے نے اللہ اگلیاں ساریاں منزلہ آسان فرمائے اللہ سانو ساریاں نو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے خطاب فرما رہے سن محترم جناب قاری حبیب الرحمان مدن پوری صاحب دعا ہے اللہ پاک انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے